بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انج نہیں، مینوں انج لگدا ہے جس طرح تسی دم کران واسطے نہیں آئے مسجد چ۔ اسلام دا جواب حدیث صحیح البخاری شریف اندر آپ علیہ السلام نے فرمایا ہے کہ ایک مسلمان دا دوسرے مسلمان تے حق ہے کہ جدو سلام کیا جائے وہ سلام دا جواب دیتا جائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جڑے ساتھی باہر بیٹھے نے آ جاؤ، اندر آ جاؤ۔ اللہ پاک تنوں سارے جزائے خیر عطا فرمائے۔ بستر چھڑ کے، چارپائیاں چھڑ کے، چوک چھڑ کے، چرستے چھڑ کے اگر اسی مسجد آ گئے ہاں تو پھر آ جاؤ، اندر آ جاؤ سارے، خدا واسطے، نبی علیہ السلام واسطے، سارے میرے ویر دوست، ویر بزرگ، بچے، جتنے بھی احباب باہر بیٹھے نے سارے اندر آ جاؤ بھائی، سارے ماشاءاللہ۔ اللہ پاک جزائے خیر عطا فرمائے۔ اگے ہو کے تھوڑا جا بیٹھو، اگے ہو کے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ قریب ہو کے بیٹھیا کرو تاکہ کوئی گل سمجھ آئے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد۔
کر غور تو ہاتھ دیاں انگلاں تے کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے انج فرق ہے ساری دنیا وچ انج فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور ہے ایک گل نو تو رکھ یاد اے انسان ایک گل نو تو رکھ یاد اے انسان ہر ایک انسان مرنا ضرور ہے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات و اقدس و اعلیٰ و بالا واسطے بے شمار درود و سلام امام الانبیاء امام المجاہدین امام المتقین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اجے تے ابتدا ہے پروگرام دی تے تسی کافی دیر انشاءاللہ مسجد چ بیٹھنا ہے تے مسجد چ بیٹھ کے سونا ہے غصہ تے نہیں نہ کر دے نہ ہاں نہ حدیث سن لو شروع اندر نبی پاک علیہ السلام نے فرمایا ایک دن آپ سرکار ممبر تے تشریف فرما رکھ پہلی سیڑھی تے پیر رکھیا آمین کیا دوجی سیڑھی تے پیر رکھیا آمین کیا تیجی سیڑھی تے پیر رکھیا تے آمین کیا صحابہ کرام پڑھی آپ علیہ السلام دی طرف توجہ دھیان اطمینان اور آپ دا ہر عمل آپ دا ہر ادا آپ دی ہر ادا آپ علیہ السلام دیاں سارے کم نوٹ کریا کر دے سن پوچھا سونے کدی انج نہیں کیتا تسی ہر روز یا ہفتے وار یا جدوں درس دینا ہوئے ممبر تے چڑھ دیو کدی آمین نہیں کیا آج تسی آمین کیا ہے فرمایا ہاں فرمایا جدوں میں پہلی سیڑھی تے چڑھیا سا تے جبریل میرے کول آئے فرمایا سونیا جیڑا بندہ اپنی زندگی چ اپنے بڈھے والدین نو پالے انہاں دی خدمت نہ کرے او ناک خاک آلود ہو جائے تباہ ہو برباد ہو جائے ہلاک ہو جائے میں آمین کیا دوسرا بندہ فرمایا جنہیں اپنی زندگی چ رمضان پایا تے اپنے گناہ نہ بخشوا سکے اپنے رب کو لوں فرمایا وہ بندہ خاک آلود ہو جائے تباہ ہو برباد ہو جائے دو اور تیسرے نمبر تے فرمایا کہ میں آمین کیا ہے جبریل نے بد دعا کی تھی اس بندے واسطے کہ سونیا جن دے سامنے تہاڈا نام لیا جائے جن دے سامنے تہاڈا نام نامی اس میں گرامی لیا جائے پاک اور سونا اور میٹھا اور منمونا تہاڈا سونا نام لیا جائے اور وہ تہاڈا نام سن کے درود پاک نہ تہاڈے تے پڑھے وہ بھی بندہ تباہ و برباد ہو جائے حدیث صحیح البخاری شریف اندر اس واسطے جدوں تک مسجد چ تشریف رکھو مسجد چ بیٹھو ثواب دی نیت نال اللہ رب العالمین دی رضا دی نیت نال منہ چ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر
اور صلی اللہ علیہ وآلہ وسلم دی چھل اور گونج اور زبان نو اللہ پاک دے ذکر نال تر رکھنا، اے حدیث نبی پاک علیہ الصلاۃ والسلام دی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جب زباں پہ محمد کا نام آ گیا، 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 آسماں سے درود و سلام آ گیا۔ جب زباں پہ محمد کا نام آ گیا، جب زباں پہ محمد کا نام آ گیا، آسماں سے درود و سلام آ گیا۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دعا ہے اللہ پاک جنہ ساتھیاں نے اج دے پروگرام دا انعقاد کیتا، بالخصوص حافظ محمد رمضان، اللہ پاک اس بچے دی عمر دراز فرمائے، اللہ پاک اس بچے دے والدین، اس بچے نو اپنے والدین، دادا دادی اور نانا نانی واسطے صدقہ جاریہ بنن دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک اس بچے نو دین دا بہت بڑا عالم دین بنائے، دین دا بہت بڑا خادم بنائے، دین دا بہت بڑا مبلغ بنائے۔ اللہ پاک اس بچے دے قرآن پاک حفظ کرن دی برکت دی وجہ تو اللہ پاک دے والدین نو 5 وقت دا پکا نمازی بنائے۔ مبارکباد دے حقدار نے یہ دے والدین اور یہ دے اساتذہ کرام، یہ تے محنت کرنے والے، اللہ پاک سارے دیاں محنتاں قبول فرمائے۔ زیادہ دیر تواڈے نال ہم کلام نہیں، کیونکہ پیچھے الحمدللہ ثم الحمدللہ علماء کرام کثیر تعداد اندر موجود نے، اپنے اپنے وقت تے انشاءاللہ الرحمن تواڈے نال ہم کلام ہون گے۔ بس تھوڑا جہا اپنا سبق سنا کے تسا احباب کو اجازت چاہواں گا، دعا کرو اللہ پاک ساڑے سارے دی اج دی حاضری اپنی بارگاہ عالیہ اندر قبول اور منظور فرمائے۔ اللہ پاک ساڑے سارے دا اج دا اس مسجد اندر مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ اندر قبول اور منظور فرمائے۔ بھئی سانو چو کوئی کہے غیر مسلم کہ مسلمانوں کو یہ جدی کتاب دیو جنہوں میں پڑھا او دے تو سبق حاصل کرا، او دے تو رہنمائی لما، او دے تو کچھ سکھاں، میں مسلمان ہو جاواں، مینو انج دی کوئی پختہ اور یقین کامل والی کتاب دیو۔ 2 منٹ ذرا تصورات دی دنیا چ جا کے سوچو، اسی انہوں کیڑی کتاب پڑھاواں گے؟ کیڑی کتاب پڑھاواں گے؟ قرآن مجید۔ اگر اوہی غیر مسلم سانو پوچھ لے بھی بھائی جان تسی مسلمان ہو، اسی کہاں گے جی اسی مسلمان ہاں۔ اچھا جڑی کتاب مینو رہنمائی واسطے دے رہے ہو، جڑی کتاب مینو پڑھن واسطے دے رہے ہو، کیا او دے تے تہاڈا خود دا عمل ہے؟ اسی انہوں کی کہاں گے؟ لاجواب ہو جاواں گے، اسی انہوں کچھ نہیں جواب دیاں گے۔ میرے بھائی جان بس جتنے مرضی پروگرام سن لو، جتنیاں مرضی کانفرنساں کروا لو، جب تک اسی اندروں عمل شروع نہ کریں گے ادو تک کانفرنس ساڑھے تے اثر نہیں کرے گی، ادو تک جلسے
واز دروس پروگرام ساڈے تے کوئی اثر نہیں کرن گے، زندگی بندی عمل نال۔ میرے بھائی جان پروگرام سنن واسطے آئے ہو، ایک گل یاد رکھ لو، کدی بھی پروگرام سنو، کدی بھی جلسہ سنو، جمعہ سنو، جس مرضی خطیب پیچھے جاؤ، اللہ دی قسم کرنا دے چسکے واسطے نہ سنیا جے، بلکہ عمل دی نیت نال سنیا جے، ثواب دی نیت نال سنیا جے، دنیا آخرت بہتر ہو جائے گی۔ اسی جلسے سننے کرنا دے سرور واسطے، جی اج مقابلہ ہے، کیڑا مولوی سونا بولدا ہے، کیڑا مولوی چنگا بولدا ہے۔ بہرحال اللہ پاک سانو ہدایت نصیب فرمائے۔ جیڑا بندہ قرآن نال جڑ گیا، قرآن نال پیار کال پا لیا، قرآن نال محبت پا لئی، اللہ دی قسم او بندہ دنیا تے بھی کامیاب ہے اور کل قیامت والے دن بھی کامیاب ہے۔ نبی پاک علیہ السلام صحیح البخاری شریف اندر حدیث موجود ہے، میرے یور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی فرمایا، کائنات دیو لوگوں، اللہ رب العالمین اپنے بندے نال بڑی محبت، بڑا پیار، بڑی الفت، بڑی عقیدت، بڑی چاہت، لیکن ویر جی گل او دو بنے گی جدو نبی پاک علیہ السلام دے فرامین تے عمل کران گے۔ آپ علیہ السلام نے فرمایا، الماہر بالقرآن مع السفر کرام بررا، فرمایا کائنات دے لوگوں اسی قرآن نہیں پڑھ دے، ساڑھے وڈے قرآن نہیں پڑھ دے، تھوڑی جی عمر زیادہ ہو جائے، تھوڑا جا بندہ عمر ٹپ جائے نا، لوگ کہندے نے قاری صاحب اسی ان قرآن نہیں پڑھ سکتے، اسی ان ترجمہ نہیں پڑھ سکتے، اسی ان تفسیر نہیں پڑھ سکتے، اسی ان کچھ نہیں پڑھ سکتے۔ کیوں پائی جان تسی کیوں نہیں پڑھ سکتے؟ ساڑیاں زبانہ موٹیاں ہو گئیاں، ساڑیاں زبانہ تے لفظ چڑھ دے نہیں، ساڑیاں زبانہ تے ہن کلمے چڑھ دے نہیں، ساڑیاں زبانہ تے جملے چڑھ دے نہیں، ساڑیاں زبانہ تے کلمے نہیں چڑھ دے۔ کیوں زبانہ موٹیاں ہو گئیاں؟ آنا سونیاں تحفہ لے جاؤ، تحفہ لے جاؤ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، الماہر بالقرآن مع السفر کرام بررا، کرام بررا۔ قرآن پاک دا کاری ہے، قرآن پاک چ مہارت رکھن والا، قرآن پاک نو اچھے لہجے نال پڑھن والا، قرآن پاک نو تلفظ نال پڑھن والا، قرآن پاک نو جناب تجوید دے نال پڑھن والا، قرآن پاک نو ترتیل دے نال پڑھن والا، قرآن پاک نو سونے لہجے نال پڑھن والا، قرآن پاک نو اچھی آواز نال پڑھن والا، قرآن پاک نو جناب سونی آواز نال پڑھن والا۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک ایسے بندے نو، اللہ پاک صدیقی نال، اللہ پاک صالحین نال نبیاں دا ساتھ نصیب فرما دین گے۔ اس تو بھی وڈی گل دساں، فرمایا کائنات دے لوگوں اگر تانوں قرآن نہیں پڑھیا جاندا، ایک لفظ پڑھ دے ہو اٹک جاندے ہو، رک جاندے ہو، ایک لفظ پڑھ دے ہو زبان تھر تھرا جاندی، زبان کم کبا جاندی، زبان ہل جاندی، قرآن نہیں صحیح پڑھیا جاندا۔ اوے بابیوں تسی بھی سن لو، اوے نوجوانوں تسی بھی سن لو، اوے بزرگوں تسی بھی سن لو، اوے بچیوں تسی بھی سن لو، بیبیوں تسی بھی سن لو، مردوں تسی بھی سن لو۔ قرآن پاک پڑھیا نہ جائے، کدی بھی انہوں بند کر کے نہ رکھ دیا کر، کدی بھی انہوں بند کر کے جناب لماری اندر نہ رکھ دیا کر، کدی بھی قرآن پاک کے جناب اندے تے جناب کپڑے چڑھا کے انہوں سیف اندر بند کر کے نہ رکھ دیا کر، کدی بھی انہوں جناب نہ پڑھیا جائے نا، مسجد چاہ جاؤ قاری صاحب دے کول بیٹھ کے پڑھ لو۔ فرمایا جڑا بندہ اٹک اٹک کے قرآن پڑھ دائے،
اللہ رب العالمین ایسے بندے نو دورا اجر نصیب فرما دیندے نے. دورا اجر ایسے بندے نو جڑا بندہ قرآن اٹک اٹک کے پڑھدا ہے، جڑا بندہ قرآن جڑا ہے نا روک روک کے پڑھدا ہے. آخری گل سنو تے میرا سلام ہے، بس ایک گل یاد رکھے جے ویر جی، اگر کامیابیاں چاہتے ہو، اگر کامرانیاں چاہتے ہو، اگر چاہتے ہو دنیا تے فلاح پا جائیے، اللہ دی قسم دنیا دی دولت کم نہیں ہو آندی، دنیا دا مال و متاع کم نہیں ہو آندا، دنیا دا ساز و سامان کم نہیں ہو آندا. ہو سکے تے اپنے بچیاں نو، اپنی بیٹیاں نو، اپنے بیٹیاں نو قرآن دی دولت نل مالا مال کر جا، قرآن دی دولت نل سرفراز فرما دے، قرآن دی دولت اپنے بچیاں دے نصیب اندر کر دے. اللہ دی قسم کائنات دے لوگو، اگر اسی مر بھی جاواں گے ساڑھے بچے ساڑھیاں قبران تے جا کے دعا تے کر دین گے، ساڑھے بچے ساڑھی قبر تے کھڑے ہو کے رو رو کے دعا تے کر دین گے. اے تے کہہ سکن گے نا، او یار میرے بابے دی قبر ہے، او یار میری امی دی قبر ہے، اے میرے پرا دی قبر ہے، اے میری والدہ محترمہ دی قبر ہے. اگر ساری زندگی انہوں دین انہوں جناب دنیا تے کھپا دیتا، اگر ساری زندگی انہوں دنیا پڑھان تے لگا دیتا، پھر ہو سکتا ہے انہوں جنازے دیا دعاواں بھی آن کے نہ آن. اس واسطے اللہ دی قسمیں قرآن نل جڑ جاؤ، قرآن نل وفاواں کر لو، قرآن نل پیار کر لو. آخری گلاں دمشق شہر ہے، دمشق شہر دے جناب قبرستان ہے، قبرستان دے ویچ ایک جناب قبرستان، ایک قبرہ کڈن والا ہے. اے جناب قبرہ کٹ دا پیا، قبرہ کٹ دا پیا، قبرہ کٹ. اللہ دی قسم قرآن دی وجہ تو اللہ پاک دنیا تے بھی پروٹوکول عطا فرما دینے، آسمان تے بھی اللہ پاک کاری قرآن دے چرچے بیان فرما دینے. اللہ دی قسم جدو کل قیامت دا دن ہوئے گا، فرمایا کاری قرآن دے اللہ پاک سر تے ایسا تاج رکھ دیں گے جیدی جناب سورج بھی مقابلہ نہیں کر سکتا، چند بھی مقابلہ نہیں کر سکتا. بہرحال بات مختصر کریے، نبی پاک حضرت جناب دمشق دا شہر ہے، ایک قبرہ کڈن والا قبرہ کڈ دے پیا. ایک دن ایک مائی آئی ہو دے کول، ماؤں پہنو تسی بھی گل سن لو، آدھیاں جے سارے بیٹیاں نو سکول پڑھانا ہے، سارے بیٹیاں نو انجینئر بنانا ہے، سارے بیٹیاں نو جناب فلاسفر بنانا ہے. ایک بچہ قرآن واسطے وقف کر دے، ایک بیٹا قرآن واسطے وقف کر دے، اللہ پاک زندگی ساری شان والی بنا دیں گے. حضرت جی جناب دمشق دا شہر ہے، ایک مائی آئی آندھی ہے قبرہ کڈن والے ایک قبر کٹ دے. آندھا ٹھیک ہے بی بی قبر کٹ دیاں گا. حضرات جی آندھے قبر کٹن لگ پیا. گل بڑی سننے والی، آخری گل تے میرا سلام ہے. سمجھ آ رہی؟ آواز تھوڑی جی کٹ کرو، تھوڑی جی آواز کٹ کرو. فرمایا کائنات دیو لوگوں ایک قبرہ کٹ دے پیا، قبرہ کٹ دے پیا. ایک عورت آ گئی آکھیاں دی ویر ایک قبر کٹ دینا. آندھا میں دی گل من کے قبر کٹن لگ پیا. تھوڑی دیر تو بعد میں آیا دیکھیا سامنے ایک جنازہ آ رہے ہیں تے چند بندے آ رہے ہیں دے نال، چند بندے دے نال آ رہے ہیں. ویر جی تے رسم دنیا ہے، تے رسم دنیا ہے. ماڑا مر جائے تے کوئی نا نہیں لیندا، تگڑا مر جائے تے ہر بندہ کے نیارو دا جنازہ پڑھائیے. اس واسطے ویر جی کدی بھی فرق کسے نال نہ کرے آجے. تگڑا مر جائے او دا بھی جنازہ پڑھو، ماڑا مر جائے تے او دا بھی جنازہ پڑھو. ماڑا مر جائے تے کوئی نام ہی نہیں لیندا، ماڑا مر جائے تے کوئی جناب او دے پورے تے بے نواز دے تیار نہیں. اے جناب قبرہ کڈن والا آندا میں دیکھیا میت تے چار پانچ بندے نے نال. رسم دنیا ہے، اے تے رسم دنیا ہے. چند بندے نے میت دے نال آ گیا جناب. آندا میں قبر وچ تھلے اترے آنا، میں انہوں قبر وچ لادی لان لگا وا، میں انہوں قبر وچ لٹان لگا وا. آندا میں جدو تھلے اترے آنا
تے مینوں بڑیاں سونیاں خوشبوئاں آن لگ پیاں، مینوں بڑیاں سونیاں جناب خوشبوئاں آن لگ پیاں، بڑے سونے فروٹ نظر آن لگ پیندے نے۔ آندے میں بے ہوش ہو گیا، میں گر گیا، میرے ساتھیاں نے پانی دے چھٹے مارے مینوں بیدار کیتا۔ تے میں بیدار ہو کے پوچھیا کوئی چیز نظر آئی ہے؟ آندے نہیں ہے سانو کوئی چیز۔ آندے یار مینوں تے بڑیاں سونیاں حوراں نظر آئیاں نے، بڑے سونے فروٹ نظر آئے نے، مینوں تے بڑیاں سونیاں خوشبوئاں آئیں۔ ساتھی آندے نے یار تو مذاق کرنا ہے پیا، سانو تے کوئی چیز بھی نظر نہیں آئی، سانو تے کوئی چیز نظر نہیں آئی، ایویں جھوٹ بولنا ہے پیا۔ آندے یار جھوٹ نہیں بولدا پیا، اللہ دی قسم ہے میرا رب جاندا جے، مینوں بڑیاں سونیاں تے بڑیاں چنگیاں خوشبوئاں نظر آئیاں نے۔ حضرات انہاں نے دفن کر دیتا، دفن کر کے جناب چلے گیا اپو اپنے گھر۔ حضرات دوسرا دن ہویا، تیسرا دن، چند دن گزرن تو بعد پھر وہ کوئی مائی آ گئی، پھر وہ کوئی عورت آ گئی قبرستان اندر آ کے آندی ویر ایک اور قبر کٹ دے۔ آندے میں قبر کٹ دیتی۔ پھر تھوڑی دیر تو بعد جنازہ آ رہے ہیں، جنازے دے پیچھے تھوڑے جا لوگ نے، جنازہ آ رہے ہیں قبرستان دی طرف، مینوں انہوں نے میت پکڑائی، میں تھلے لا دیتی قبر اندر۔ پھر او کوئی منظر مینوں نظر آیا، پہلی قبر آلا۔ آندے میں بڑا پریشان ہو گیا، میں بڑا غم زدہ ہو گیا، یار کدی زندگی چ جو معاملہ پیش نہیں آیا، کدی زندگی چ میرے نال انج نہیں ہویا، اے کی بن گیا ہے، اے تے نویں چکر چل گیا ہے، اے تے نویں خوشبوئاں آن لگ پیاں نے، دل ہی دل اندر ارمان پیدا ہون لگ پے، دل ہی دل اندر شوق پیدا ہون لگ۔ آندے میں چلنا او مائی کول، اس عورت کو جانا وانو پوچھنا وہ کون سی، بلاخرے نے او مائی نو لبیا، اس عورت نو لبیا، لب کے پوچھدا ہے، ایک پنڈ کراس کیتا، دو پنڈ کراس کیتے، شہر پہنچیا، ویکھیا سامنے مائی نظر آ رہی ہے۔ پوچھدا نہیں مائی دس او جڑیاں تو قبراں کڑھائیاں سی میرے کولوں، 10 بندے کون سی؟ مائی آندی ہے ویر وے پتر دکھیاں نو دکھ نہیں دئی دے، پریشاناں نو پریشان نہیں کری دا، میں تے اگئی بڑی دکھیاں، تو کیوں پوچھنا ہے کون سی؟ آندہ نہیں مائی میں پوچھنا ہے او بندے کون سی دو میں؟ مائی آندھی اچھا تو اصرار کرنا ہے، ضد کرنا؟ آندھی او پتر میرے دو میں بیٹے سی۔ اچھا مائی او کر دے کی سن؟ فرمایا ایک قرآن دا کاری سی تے دوجا کی کردہ سی۔ فرمایا ایک میرے بیٹے دا بازو کوئی نہیں سی، ایک میرے بیٹے دی باں کوئی نہیں سی، ایک میرا بیٹا سارا دن تسلے کندیاں تے اٹھاندا، سارا دن محنت کردا، سارا دن مزدوری کردا، دوجے پرا نو لیا کے خرچہ دیا کردا سی، دوجے پرا دی پڑھائی لکھائی دا اہتمام کردا سی۔ آندے ہور تے عمل مینوں یاد نہیں، اے عمل ضرور سی، ایک قرآن پڑھ دا سی تے دوجا ہوندے تے خرچ کر دا سی۔ آندے مائی اللہ دی قسم ہے تیرے بیٹیاں دا میں جڑا پروٹوکول ویکھیا ہے، کائنات وچ انج دا پروٹوکول نہیں ویکھیا، تیرے بیٹے سدھا جنت وچنے۔ اس واسطے ویر جی اگر زندگی کامیاب بنانا چاہتے ہو، اگر زندگی شان والی بنانا چاہتے ہو، اگر زندگی اطمینان والی بنانا چاہتے ہو، قرآن دی طرف آ جاؤ، قرآن نال پیار پالو۔ اللہ دی قسم ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، اللہ پاک اس قرآن دی وجہ تو، اس قرآن دی برکت دی وجہ تو کئیاں قوماں نو بلندیاں، کئیاں قوماں نو ترقیاں نصیب فرما دیندے نے، اور کئی قوماں جنہاں نے قرآن نو پسے پش ڈال دیتا، جنہاں قوماں نے قرآن نو کنڈ کر دیتی، جنہاں نے قرآن نو چھڈ دیتا، اللہ پاک انہاں نو تباہ و برباد کر کے رکھ دیندے نے، اللہ پاک انہاں نو ہلاک کر کے رکھ دیندے نے۔ اس واسطے ویر جی اس وقت ضرورت ہے ساڈے ملک اندر قرآن علی سائڈ تے آؤ، قرآن نال پیار کرو، قرآن نال وفا کرو، قرآن پڑھیا کرو، بچیاں نو ترغیب دیو، بیوی نو ترغیب دیو، بیٹیاں نو ترغیب دیو، بیٹیاں نو ترغیب دیو۔ اگر میں پوچھ لواں بھی ساڈے جو کنے بندے نے جنہاں نے صبح قرآن پاک دی تلاوت کیتی ہے؟ کچھ چاندے ہاتھ کھڑے ہون گے، باقی کوئی نہیں۔ تا سیزن ہے نا کنک دا، ہر بندے نو فکر لگی، ہر بندے نو فکر لگی جی میں کنک بنا لواں، میں جی یہ گندم کٹھی کر لواں۔ اللہ دی قسم ہے نیکیاں دا سیزن اسی پیچھے گزارے ہاں، کدی اسی اپنے گریبان چ نظر نہیں پائی۔
کہ یار سیزن ساڈے کولوں نیکیاں دا موسم بہار گزر گیا، کدی اسی اپنے گربان چ نظر نہیں پا کے دیکھی کہ اسی اپنے رب کولوں اپنے گناہ بخشوا لینے۔ میرے بھائی جان لمحہ فکری ہے، سوچو غور کرو تھوڑا جا، قرآن علی سائڈ تے آؤ، قرآن نال پیار کرو، قرآن نال وفا کرو۔ اگر تسی قرآن نال وفا کرو گے، قرآن تواڈے نال اوتھے وفا کرے گا جتھے نہ ماں کم آئے گی، نہ باپ کم آئے گا، نہ بہن کم آئے گی، نہ پرا کم آئے گا، نہ دوست کم آن گے، نہ یار کم آن گے۔ اللہ دی قسم اج اگر قرآن نال پیار تسی کرو گے، قرآن تانوں کل قیامت والے دن بھی کلیا نہیں چھڑے گا۔ قرآن اوتھے بھی تہاڈا سفارشی بن جائے گا، قرآن اوتھے بھی تہاڈے نال محبت کرے گا، قرآن اوتھے بھی تہاڈے نال پیار کرے گا۔ اللہ پاک سانو سارے نو قرآن تے حدیث تے عمل کرنے والا بنائے۔ اللہ پاک سانو سارے نو قرآن و حدیث دا پابند بنائے۔ اللہ پاک سانو ساڈیاں اولاداں نو قرآن و حدیث دا پابند بنائے۔ فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہنا ہم دعا کر چلے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔